بسم اللہ الرحمن الرحیم میری طرفوں تمام دوستان عزیزان پراوانو السلام علیکم میں جناب دی خدمت دے وچ میاں جوید نمبردار سو شریف والا بولنا پیا اج جناب اسیں چند دوست پائی راجہ ٹہنی صاحب آف پران انہاں دے ڈیرے تے بیٹھے ہاں اے ایک تھوڑا جیا پروگرام راجہ صاحب دی میں بھی اللہ تعالیٰ انہوں سے تندرستی دے کوئی ٹھیک نہیں ہے نا تے انہوں دے کوئی آکے نا ایک فنکشن جیا چھوٹا جیا ڈیرے تے اے جناب استاد غلام رسول ڈوگیاڑے اور چودری شیر بہادر آف بانیاں اور چودری اشفاق آف چھوکراں اے جناب تین گلوکار نے اور انہ تینا دا آج بہت اچھا مقابلہ ہو رہا ہے اس پروگرام دا اصل مقصد اتھے ساڈا جیاں دا کٹھا ہون دا چاند جیاں ٹہنی صاحب نے میاں چودھری اشرف سود والا افتخار اور اے اپنے سائی سارے بھائی بیٹھے نے اصل اج صبح روزہ ہونا ہے پروگرام اے جڑے استاد ہور نے انہاں دا تے مقابلہ ہو ہی نہیں سکدا اے ایک پورے پاکستان دے گلوکاراں دے استاد نے باقی اے جڑے دو بندے نے جوانی دے عروج تے نے چودھری شیر بہادر گجر بانی والا اور چودھری اشفاق احمد چھوکر والا اج انہاں دا کوئی تھوڑا جا مقابلہ ہوئے دا اُدھے تو بعد تسی جتنے بھی لوگ ہو اے سن کے مقابلہ تے تسی اپنا پھر خیال اظہار کرنا ہے کہ کس بندے نے اپنے انداز نو اچھا پیش کیتا ہے کس نے چنگا بولیا ہے تے تمام دوستاں نو میری طرف سلام علیکم اللہ حافظ ہاں جی شیر بہادر بانی والے ذرا مار سٹ
ਸਵਾਦ ਆਵੇ ਕਿ ਆਪਾਂ ਭੈਣ ਜੋ ਨਹੀਂ ਹੱਟਦੀ ਨਹੀਂ ਮਨ ਕਰ ਸਵਾਦ ਆਵੇ।